الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده ولا رسول بعده أما بعد فقد قال الله تبارك وتعالى في كتابه المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم نحن نقص عليك نبأهم بالحق إنهم فتية آمنوا بربهم وزدناهم هدى وقال النبي صلى الله عليه وعلى آله وصحبه وسلم إذا حدث في أمتي البدع وشتم أصحابي فليظهر العالم علمه فإن لم يفعل فعليه لعنة الله والملائكة والناس أجمعين آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الحبيب الكريم حقا اكبار نہیں بار بار کہیں گے حق ہم ایک بار نہیں بار بار کہیں گے منبر نہ صحیح بر سردار کہیں گے عزیزانو مسلمانانو رونو دنیا کی دیر واقعات من گڑت او بی بنیادا مشہور شوی دی او هغه من گڑت واقعات او هغه دروغ و قصو دمر شہرت اختیار کرے دے چکنن سوک ډیر مدلل انداز باندې هر واقعی تا منګړت وای نو د عوامو خو لا پرېدا چې د خواسو هم یقین ناراضي خو حقیقت دا دی چې دا واقعات منګړت په تاریخ کې ولې راغلی دي او تاریخ کې دې منګړت واقعات او څنګه لار جوړه کړې ده د دې بنیادی وجه دا ده چې صحابه کرام اشراف امت په جهادونو کې او فتوحاتو کې مبتلا وو د فتوحاتو سلسله جاری وه آغوی دیتا اوزگار نو چی آغوی تاریخ مرتب کرے وے او تاریخی روایاتو باندی نظر ثانی کرے وے عجم خلق دا عربو پا قید کے قیدیانو جل خانو کے پراتو او عرب مجاہدین پا جہاد کے سرگرم عملو نوہاگو قیدیانو دا موقع غنیمتو گانلا او پا جیل کی دننا آغوی دا دی موقع نا فیدا واغستا او تاریخی روایات یہ جوڑ کرل چونکہ آغوی صحابہ کرامو سر بغضو آغوی سر نفرتو حسدو زکا چی دوی دا آغوی پا جیلونو کی پراتو
نهاغا بی بنیادا منگرت روایات یہ ولیکل اور اس تو اصحاب تواریخو بغیر دا حقیقت و دا تحقیقا هاغا روایات پا تاریخ کے رواغستن دا هاغو منگرت و واقعاتونا ای واقعسا واقع دا کربلا هم دا چه پا دے واقع دا کربلا کی بے انتہا دروغ اور بے انتہا کذب بیانینا کار آغست شرے دے اور هاغو عجمی قیدیانو لکلی دی چه حضرت سیدنا حسین رضی اللہ تعالی عنہ دا یزید دلاس شہید شو او یزید یو ظالم او یو شرابی او یو زانی انسانو آغو بے گناہ سیدنا حسین شہید کو او آغن پا زور باندے خلافت واغستو او قبضے پہ اکڑا سیدنا حسین اخپل و اہل بیت و سرا داغ مقابلے تا میدان تراوت یزید داغ مقابلے دا پار لخکر اولے گا او سیدنا حسین سرد اہل بیت و زنانو او بچو پا کربلا کی محصور کو او دیر ظلم ور سراو کو او بے پہ بند اکڑے او دتگی دتند پا حالت کے بے دردے سر شہید کو او معصومان بچی ہم ور تپرے نخودل سیدنا حسین دیر بہادر و سجاعت سر ہو جنگی دا آخر کار شہید بیا لکلی دی چی یزید دا اہل بیت و خضو بے عزتی اکرا او دا سیدنا حسین رضی اللہ تعالی عنہ سر مبارک کی دا تن جدا کو او دا دربار یزید کی پیش کو علت ورسر دیر بی مروتی اکرا او دا ادام لکلی دی چه ده سیدنا حسین اللہ تیرور محمد ابن علی الحنفیہ ده انتقام ده پارا قسم اخر او میدان تپریوتو او دی ظلم عظیم بانده ده اللہ جل جلالهو طرف نده وینو بارانوش بہرحال دعویٰ کیا دیرہ مرچ او مسالے سرا عوام و خواسو پیش کرے را او دا امام برگاہونو نا علاوہ مساجدو کی او دا شیعگانو نا علاوہ سنیان علماء هم پخپل جماعتنو کے بے درک بیانی او عوام والحمدللہ مسلمانانو دا اہل بیت و سرمین دا نو دا حد امینی پو وجبان دے اگوی دیر شوق سراد دا واوری او جاری دوی خوشحالی دی نو زما خیال دے چستا سوڑان دے حقیقت دا دے واقع بیان کریش دا دے واقع حقیقت سرے او شیعہ سنی کتابونو سلکلی دی او منگرت واقعات کم دی انشاءاللہ اخپل حد پورے یو تحقیقی بیان پدے باندے زمانن ورد خیال دے عزیزانو قرآن کریم کی سورہ مائدہ کے اللہ فرمائی وَلَتَجِدَنَّ أَشَدَّ النَّاسِ عَدَاوَةً لِّلَّذِينَ آمَنُوا الْيَهُودَ اللہ جل جلالہ فرمائی کہ یقیناً بیا بموندے تولی دنیا خلقونا زیاد دا دشمنے کو ان کی مسلمانان و سارا یہودیان اللہ جل جلالہ فرمائی کہ یہود دا مسلمانان و سارا دیر زیاد بغض و دیر زیاد حسد لری دیر لوے دشمنی دا اللہ جل جلالہ فرمائی لَتَجِدَنَّ أَشَدَّ النَّاسِ عَدَاوَةً لِّلَّذِينَ آمَنُوا الْيَهُودَ یقیناً ساری دنیا سے زیادہ دشمنی کرنے والے مسلمانوں کے ساتھ یہود ہیں یہودیان دے اسلام اور دے مسلمانانو خلاف ہمیشہ برسر میدان برسر پیکار دی کلچی یہود و مسلمانان و سر دشمنی پیدا شوام اور ہر میدان کی یہود و شکست خوڑو دا عربو پا میدان کی بنو نظیر جلاوطن شول خیبر کے ہم
یہودو تا شکست ملاو شو حضرت علی رضی اللہ تعالی عنہ پلاس دا غلاس کے جندوام خیبر تینا فتح کو یہودیانو تا شکست ملاو شو یہودو پخپل ما بین کے یو مشورہ اکڑا وہ ویچار سجی مسلمانانو سر سطریقے باندے دا سے سازش پکار دے کہ مسلمانانو اتفاق و اتحاد دڑی وری شی خورے ورے زرے وری شی اور مسلمانانو دا فتحاتو سلسلہ بند شی مسلمانانو دا قوت تباہ و برباد شی نو دے یمن یو علمی قرآنے یو لو یہودی چاہ دا توراتو دا انجیل ماہر عالمو دا غنم عبداللہ ابن سبا یہودیو آگا یہود را غوان کرل نو ٹولو تا دا مشورہ ورکراو کچر تاسو دا غوالے چی مسلمانانو دا طاقت تباہ و برباد چی مسلمانان منتشر چی نو پکار دا دے چی دے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم حقا سے پایان سوچی دے دین لی دن کی دی چاہتے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم باندے قرآن نازلی دو او آغا زمانے پخپل استرگو باندی لی دلی دا او دا غل اسلام چشدی چشمدید گواہان دی نو آغا سپایانو دا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم باندے بدنامے و لگوئی او دا آغوی پا مابین کی نسلی خندانی تاسب پہلاو کئی او دا آغوی پا مابین کی اتفاق و اتحاد ختم کئی دا سی شیطانت و دا سی تاسب دا سی دا آغوی پا مابین کی سازش راولئی چاہوئی خاندانی تعصباتو کی راشی او آگوئی اتفاق و اتحاد ریزا ریزا شی منتشر شی نو بیابا مسلمانان دو یہود الار نیولے نشی اگوئی دا خبر آچکل دا عبداللہ ابن سبا یہودی نواوری دام اگوئی سازش شروع کو دا یہودی مشر سا شیخین و حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ و حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دا غوی پا وقت کی دوی سازو شنطریو حدا پوری ناکامو کامیابی دے نشو بالاخر دیس عبداللہ بن سبا یہودی دا مشورہ ورکرا چی دا عمر فاروق رضی اللہ تعالی عنہ دا زیرک انسان دا ویخ سپاہی دا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا غد شہید کریشی چی دے ترسو پوری دا مخن غڑے دلے نی نوم رفور زمن سازش نہ کمیابی گی بالآخر ابو لؤلؤ فیروز مجوسی تیار کو آغت مجوسی لارو حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دسہار پا منزبان دے والارو او دور باندے قاتلانہ حملہ اکڑاو آغی شہید کو کلچ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ شہید چو نو عثمان رضی اللہ تعالی عنہ زمانہ راغلام آغا یو نرم انسانو آغا یو دیر نرم سڑے ہو نو دا آغا دا نرمے نام عبداللہ ابن سبا یہودی و سرد و نور و ملگرو دا آغا نرمے نئے فیدہ و آغستام راغ منفق منافقانت اور باندے اسلام قبول کو او حضرت عثمان زنورین رضی اللہ تعالی عنہ تراغے ورطویوی چے اے امیر المومین ما اسلام راوڑے او مالے وحد پا حکومت کے راکام نو حضرت عثمان زنورین رضی اللہ تعالی عنہ دا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سپاہی ہو آغت فتوہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دخلین ہے اور ادلی ہو چھے کم سڑے پخپل اخل باندے ہو دا غواری آغا مخلص نہیں اکثر نو آغا ددہ خیالے تو کراو کو اوہ دے واللہ ورنکرا نو پدے باندے عبداللہ ابن سبا یہودی لڑے رضیاتا غصہ ورغل آم او آغد حضرت عثمان رضی اللہ تعالی عنہ سرڑے بغض و حسد شروع کو بالآخر حب علی پار کی خپلزان مشہور کو چیزو حب علی کی مبتلائم زما حضرت علی المرتضام رضی اللہ تعالی عنہ سرڑے رمین رام او دا حضرت علی محبت طرفت خلق لدعوت ورک او دا شیعگانو بنیادے کے خودو چاہے تا تاریخ کی شیعان علی وائی نو دا حب علی پہار کی انجائے جنتان خوار کرل اور یو زیک اخفل جنتان پیدا کرل او خطونا بیلے کل یو بل طرف تا بیلے گل او خلق بید حضرت عثمان زنورین رضی اللہ تعالی عنہ نام بدزن کول بالاخر دا حضرت علی رضی اللہ تعالی عنہ طرف نا خطونا علی کل
دو کفے باسرا انسانانو سڑوتا لویو لویو اشخاصو تے خطو نو لکل او پکلی کلی اوچی دا خط دا حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ طرف نرے نو کلے خطو نو چی ولی کل پاگا خطو نو کلی کلی اوچی اے خلق متحد شئی دا حضرت عثمان ذنورین رضی اللہ تعالی عنہ دا خلافت و دا بادشاہ تخت اولتاو کئی او اس طرف اربان دی علی واچولو سو کالو نباد دا سازشو نبے کول بالاخر خلق را جمکرل مدینی منوری تام حضرت عثمان ذو نورین رضی اللہ تعالی عنہ خلاف پخپل مصر تلاڑ و حق دے کی دا چرچ شروع کرا چی دا مصر گورنر ظالم دے اقربا پرور دے حضرت عثمان ذو نورین رضی اللہ تعالی عنہ لور شئی او مطالبت نو کے چی منگل دی بل گورنر مقرر کی جا دے ور سرش یو وفدی حضرت عثمان ذو نورین رضی اللہ تعالی عنہ تراوست اگا خلق ہوئے چستا زمنگا مصر والا گورنر آغلیر ظالم و اقربا پرور دے زمنگا پارا حضرت عثمان ابلیو گورنر مقرر کا عثمان ذو نورین رضی اللہ تعالی عنہ وہی کی کچر استاسو خوخن دے نزبتاسو تا محمد ابن عبی بکر گورنر مقرر کا مام بالاخر دا فیصلہ اکڑا چی حضرت محمد بن ابو بکر گورنر مقرر کا او دا مصر گورنر تے اولی کل پخت کے اذا جا اکا آزا فقبلہو اذا جا اکا آزا فقبلہو کلچ تالا دا درشینو قبولی کام دائے پخت کی ورطا اولی کل او مہرے والا گولو کلچ خلق حج طرف تلارل نو دوی بیا لار کی روانو حضرت عثمان ذو نورین رضی اللہ تعالی عنہو خلق حج لالارل آغا یواز پاتشو دو محاسرک چورسی سالہ عثمان ذو نورین رضی اللہ تعالی عنہ دوی سنگ شہید کر داغد شہید اولو طریقہ ساجی بلا عثمان ذو نورین چی کلولی کلیزا جا اکا آزا فقبلو کلچ دادر شنو بیادا قبول کام نو حضرت عثمان ذو نورین رضی اللہ تعالی عنہ وفد روان کر ہوئے لے گا دا عبداللہ ابن سبا یہودی ورسرو آخت دا حضرت عثمان ذو نورین رضی اللہ تعالی عنہ یو خاص غلام لاس کے ہو چکل اس لار کے مزلو کو لار کے عوضے کے ورطا عبداللہ ابن سبا وئی چھ اے غلام آم غالباً حمران ممیو ورطا وئی چھ دا خط لگ دا امیر المومنین راکا چھ زیخ کل کمام اغوالا خط ورکو نو دا چکل کلاو کو پٹرا پٹ چھ یو بل طرف تا بے منڈے وحلے آخری اگا فقبلو پزے باندی دا بانا نکتا وران اکرام برا بالا برا ادو نکتے واچاولے نیزا جا اکا حازا فقبلو پزے باندی چکل اب دانا تک وران کی برا دوٹ کی واچے نو فقتل ہو تیرا گے نو دا غی مانا دا جوڑا شوا چی دا کل درشی نو دا قتل کام دے خط قاسد لور کر لار کی روان دی بیا چکل لغن مزل اسر دے ملگر تاوئی چی تاستا پتر دا خط کی سلی کلی اگوی ورطوئی چھنا منگل خوبتا نیستا وی دا خط تینا روالی چکل خط رواغستا نو آگا چھو دا شریر نفق بلو پزے باندے بانا ٹکی وران کلیو تا تا ادو ٹکی اچھو لیو وی اگورا لی کلی دی ورطا چکل دا درشی نو قتلے کا نو محمد ابن عبی بکر ہم در زیاد بدزن شو انور کسان ہم در زیاد بدزن شو دا حق زین ادو مشوراور کچھ زی واپس ورزو نو دادا سے وقتو چھ خلق تول مکے مکرمے تا حج دا پارت لیو مدینہ منورہ خلیوا خلق حج لتلیو دوی حضرت عثمان ذو نورین رضی اللہ تعالی عنہ باندے ورغلل چھ خلق مکے را لی گلیو دا وفدو مواپس راغے عثمان تاوئی چھ تا منگ سر دوکہ کرے رام لویا خداد منگ سر کرے دا تا سنگ لکلیو چیزا جا کا آدھا فقتل ہو بالاخر حضرت عثمان ذو نورین رضی اللہ تعالی عنہ چورسی سالہ بوڑھا سڑے داغد و کور پا دیوالو نو باندے وروا اختل اول خوی سلویخ تورد محاصرہ کرے ہو او بو دانے ور باندے بند کرے وی 40 دن پورے حضرت عثمان ذو نورین رضی اللہ تعالی عنہ تگے ہو وگے ہو او داغا کوئی چاغد مسلمانانو دا پارا پخپلو پیسو باندے آغستے ہو آغو بے ہم ولا نور کولے 40 دن بعد دیوالونو بندے وروا وقتل حضرت عثمان ذو نورین رضی اللہ تعالی عنہ شہید کو
بیا د یری د وجنا حضرت علی رضی اللہ تعالی عنہ سلام لخکر کے ور سرشل زکہ عثمان نرستو حضرت علی خلیفہ ش نو دوی د حب علی لو بعد خاصم اوراو کڑے وا نو د زان د بچاولو خاطر د حضرت علی رضی اللہ تعالی عنہ سرا ور سرش بیا د حضرت علی رضی اللہ تعالی عنہ پا فوج کے شرارتوں نے شروع کرل بالآخر دا دغو ظالمانو دلاسام جنگ جمل و جنگ صفین پا وجود کے راغلن اور دا سی طریقے سر صحابہ کرام بدنام کرل زکا چیزی جنگونو اور دی سازشنو بنیاد دا ہوئی داو چیز محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ کرام بدنام کرش بالآخر چی حضرت علی رضی اللہ تعالی عنہو دا اسلام دا خاطرہ او دا فتوحات و خاطرہ حضرت معاویہ رضی اللہ تعالی عنہ سر صلح اکڑا نشکل صلح اکڑا دو دوی سازشو نخو ناکام شو نو بیائی پا خپل مابین کے مشورہ اکڑا وی ویچی کتر سو پوری دنیا کے حضرت علی و حضرت معاویہ و حضرت عمر بن العاص رضی اللہ تعالی عنہم جوندی نو ترہاگا وقت پوری زمن ستاسو سازشن کمیاب دلینشی بیا ادرے کسان عبدالرحمن بن ملجم اور برک بن عبداللہ تمیمی عمر بن بکر تمیمی دادرے وارے پا دیدرے وارو کسانو پسے وے سلچے دادرے وارا دی شہیدان کریشی بالاخیر غدو کسان نکام شو لیکن عبدالرحمن بن ملجم ظالم دو کفی جامع مسجد نبار حضرت علی رضی اللہ تعالی عنہ شہید کو زکا چاہا فاتح دا خیبر ہو خیبر کی یہود اللہ شکست حضرت علی رضی اللہ تعالی عنہ پلاس باندے ور کڑے شوے ہو نو دو دوی حقا زڑا دشمنی و حضرت علی رضی اللہ تعالی عنہ سرا حضرت علی رضی اللہ تعالی عنہ شہید کو جائے نمبر وار اہل بیت شہید کرل دیدہ آگے دبادنا حضرت علی رضی اللہ تعالی عنہ نباد حسن داغے قائم مقام جوڑ شو حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ چکل وفات شو شہید شو نو اگر اخپل زوے حضرت حسن قائم مقام جوڑ کر او دا واقعہ چھ حضرت علی اخپل زوے حسن قائم مقام جوڑ کرے ہو دا دشیو معتبر کتاب کشف الغمہ فی معرفت الائمہ جلد ایک صفحہ نمبر 53 کی لکھے لیدہ لیکن لیدہ ان علی ان اوصا بہا علیہ وافاظ رداہا علیہ فهو علیہ السلام مسئلہ تو اجماعین وقد سلم المدعا امامت امامتی ہی عن النظام وی حضرت علی رضی اللہ تعالی عنہ وسیعتوں کو دا خلافت حضرت علی رضی اللہ تعالی عنہ باندے آگا پٹ کے وہاں سادر واچھولو وی دا حضرت حسن رضی اللہ تعالی عنہ کہ کم مسئلہ دا خلافت تا نو آگا اجماعیو گرزے دا اور دا خلاف نخلاص اشوا بہرحال کلچہ حضرت حسن رضی اللہ تعالی عنہ خلیفہ شو دا حضرت علی رضی اللہ تعالی عنہ پہ اشارے اور پہ وسیعت کم خلق چھ معاویہ رضی اللہ تعالی عنہ باندے نکتشینی کئی چھ دخ پل زوے یزید ولی آہد اگر زو نوہوی بددی سے جواب کئی چھ حضرت علی رضی اللہ تعالی عنہ سیدنا حسن ولی آہد گرزو لے ہو حوالہ کشف الغمہ فی معرفت الائمہ جلد 153 بہرحال حضرت حسن رضی اللہ تعالی عنہ چی کلا خلیفہ شو نو دو فتوحات و دو پارا او دو اسلام اتفاق و اتحاد دو پارا حضرت سیدنا حسن رضی اللہ تعالی عنہ معاویہ رضی اللہ تعالی عنہ سرا دو صلح ارادہ اکڑا کلا چی دو صلح ارادہ اکڑا نو عبداللہ ابن سبا یہودی اور سرا دو نورو یہودیان اڑیر زیاد ناراشول دا شیعگانو کتاب مناقب آلِ ابی طالب جلد 4 صفحہ نمبر 33 کی اگوی لکھنی فقالو واللہ یرید ان یصالح معاویہ ویسلم الامر الیہ فقالو دویوی چی واللہ زمن دی پخدے باندے قسم یرید ان یصالح معاویہ دا حسن ارادہ لری چی صلح کی معاویہ سرام ویسلم الامر الیہ اور خلافت اغلور کی وی کفر واللہ الرجل وی کفر کئی کفر او کو دخدے پا قسم باندے دخسری کما کفر آبوہ لکا سنگ کفر چی دد پلار کرے ہو ولی دوی یہودیان و معاویہ رضی اللہ تعالیٰ نہو سرنے لگے دا
و حضرت علی سے بہن دشمنانو نو دوی وی چھ پلار کفر کرے و چھ معاویہ سرے سمجھوتا کرے و دیم کفر کئی نو فانتحبو فستاتہو نو حملہ اکرادات سیدنا حسن پو خیمہ باندے حتی اخذو مصلحو من تحتیه و نزع مطرفه عبد الرحمن بن جعال و تعنه جراح ابن سنان فی فقیزه وی پا حملے ور باندے وکڑا دا غب خیم باندے ورغلل و مسلح دا غد لاندے نراو اسلام صدر دا مطن لرک عبد الرحمن بن جعال و جراح ابن سنان دا غب دے پخک نزو و احلام ادوم پتون کے نزو ورتو والا ران چے ورتوئی يا حضرت معاوية رضي الله تعالى عنه تام دي يهود الوليكن ورتوي لكل چه اي معاوية تراشا حسن بمن تعالى لستدل ادركو تو دي طريقه باندي دي يهود دا حضرت سيدنا علي المرتضى و دا اغا اولاد سر دشمني كولا حب علي پاركي دي معاوية رضي الله تعالى عنه تي چه كل وليكن چه من با حضرت حسن تعالى لحاولكو لستدل بيدركو سيدنا حسن رضي الله تعالى عنه كلك حالات اولدل نو پوئشو چه دا طول غداری دا و دا طول استعمال والكئی زمن دشمنان دی نو سيدنا حسن رضي الله تعالى عنه معاویاتا دا صلح پیغام لگو او دا خپل شرائط و نب بارکی چه زپا سو شرائط و باند تعالى دا خلافتنا دست بردار کے گما قلت سيدنا معاوية رضي الله تعالى عنه تخط ملاوشو نو سيدنا معاوية رضي الله تعالى عنه سپين کاغذ بانده دستخطو کو ورطام ورطويني چه اي حسنا تا چه سشرائط خوخي غولي کا زما پا کهی چه تراز نشتا سکسانو ملامت که ورطويني چه دا تسکای دا چاسرت لگیای سمجھو تکای سيدنا حسن ورطويني چه و ظالمانو دا زما دا شیگانو دا پارا طولو نزیات بہتر کار دے زچه حضرت معاویہ رضی اللہ تعالی عنہ سر صلحکم دیکی زما دا شیگانو فائدہ دام اگر احتجاج تبرسی پہ موقع کے سیدنا حسن رضی اللہ تعالی عنہ اعلان کئی سیدنا حسن فرمائی چه عراقیانو درو وجو باندے زتا سنا کنار کشی امام یو دا چه تاسو زما والد صاحب حضرت علی شہید کو او بلا دا چه تاسو زما پخیمہ باندے حملہ اکرام او زما سامان مرتو لوت کو او بلا دا چه زمو زخمی کرمام دو درو وجو نز تاسو نا کنارا کسو مام اگر مروج الزہب مسعودی جلدو صفحہ 43 دا بیان پکیلی کلے رہے باہر صورت کلچاغ والا کاغذ راو لے کو حضرت سیدنا حسن رضی اللہ تعالیٰ عنہ شرائط لیکل سمجھوتا اسوا نو دیا حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ متفق طور باندی خلیفہ جوڑ شو 64,55,000 مربع میل باندی حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ بادشاہ شو دیا حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ حقا بادشاہ و حقا امیر المومنین دے چاگئی و بحری بیڑا جوڑکا چاگا 1700 جہازنو باندے مشتمل آوام دروم مقابلہ کی تولو ناول بحری جنگ او بحری بیڑا چی 1700 جہازنو باندے مشتمل آوام دروم پا مقابلہ کی حضرت امیر المومنین امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ ایجاد کرا بخاری شریف کے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پاول جل صفحہ نمبر 409 کے دا خوشخبری فرمائے لیلام فرمائے کہ اول جیش من امتی یغزون البحر فقد اوجبو فرمائے کہ آغا اول ڈالا چی آغا بزماد امتنا پس مندر کے غزا کئی آغوی دا خپل زان دا پار جنت واجب کرے ریم حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دا غفوش پبارکے پیغمبر علیہ السلام دا پشنگوی فرمائے لیوا باہر صورت دا حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ وفات نباد دو کوفے والا خلقو حسین تختن اولی کل ورطویوی چھے حسین دا بیعت خو حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ سرستا مشرور حسن کرے ہو تبیعت مات کا او دا حضرت امیر معاویہ خلاف اعلان جنگو کا منتا سریو کشف الغمہ اگورا الارشاد اگر والا جواب ورکی چھواب رئی زمان پا خدے باندی قسمی
زما مشر اور سیدنا حسن بیعت کرے رے امیر معاویہ زبا پخپل جون باندے دا امیر معاویہ بیعت مات نکما دا چرتا کی دیشی بار صورت بالاخر حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ بوڑا شو دا دیر زر بوڑ گئے دا وجنا چونکی بادشاہ وی دیتا شاغد مسلمانانو خیرخوائی کئی لکا سنگے پا جون خیرخوائی کئی دا غوی دا عرص ذمہ داری دا سے مرگ نباد و مغدا خیال ساتی دا غزرک راغلا چه زما وفات نباد حسن چیز ولی احد مقرر نکما نو کد حضرت عثمان زنوری رضی اللہ تعالی عنہ دا وفات نباد سنگ جگڑی پیدا شوی دا سی جگڑی با مسلمانانو کی بیا پیدا شی یہود لبا موقع ملاو شی او بقیدہ تبری کی دا عبارت تے امیر معاویہ رضی اللہ تعالی عنہ مبارکی تبری لکی شمیر معاویہ انی ارہبو ان ادا امت محمد صلی اللہ علیہ وسلم بعدی کزان الادا یلارا یلہا وی زیاریگم چھ پریدم امت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم زان نرستو پشاندہ غرے ورچے داغ چرواہ نی داغ شپن کے نی دا زن غوارم یا ایگم چی بیا با جنگونا فسادونا پکی راشی بہر صورت حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی عنہ سرا مشورہ اکرا ورطوی مغیرہ بن شعبہ اگا شخصیت تے چاہا بیعت رضوان کی شریکو بیعت رضوان اللہ جل جلالہ فرمائی منگ علماء لدا درخواستو مسلمانان رون لدا درخواستو چه گورا تاریخی روایاتو پا وجہ صحابہ اکرام مبدنام ہوئے زکر چه تاریخ دا قرآن مقابلہ نشی چوئے قرآن کے اللہ دا صحابہ اکرامو پا بارکی سوئے لیلی بس پکار دارے چه دا قرآن آیت او پا قرآن زمن ایمان دے قرآن چه دا صحابہ اکرامو پا بارکی سوئے لیلی نو تاریخ دا غی مقابلہ نشی چوئے قرآن وَيُولَائِكَ هُمُ الرَّاشِدُونَ قال قرآن الكريم وَأَيْ أُولَئِكَ هُمُ الْمُؤْمِنُونَ حَقًّا نُمُمِنَانُ قُبَارَكِ دُبَيَاتِ رِزْوَانُ وَلَوْ قُبَارَكِ اللَّهَ جَلَّ جَلَالُهُ فَرْمَائِ لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ إِذْ يُبَايِعُونَكَ تَحْتَ الشَّجَرَةِ اللَّهَ فَرْمَائِ لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ لامو گورا تاکید دا پارام قدهم دا تحقیق دا پارام رضی مزی سے غلاغهم دا تاکید و دا تحقیق ندا کلام اللہ فرمائی لقد رضی اللہ عن المؤمنین یقیناً اللہ راضی دے دا غم ملان و نام اذ یبایعونک تحت الشجرہ کم مسلمانان مومنان چه دو ون اعلان دے تاثر بیعت کئی صلح خدیبیہ پا مقبان دے سور لسوا صحابہ کرامو جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سر بیعت کرے ہو اللہ ورطا مومنان ویلی دی کل قرآن کریم کہ اللہ فرمائی رضی اللہ عنہم ورضو عن اللہ دوی نرازی دے ہو دوی دا اللہ نرازی دی دمرا لوی مقام دے دا صحابہ کرامو تاریخی روایاتو باندے ولی بدنام ہوئی حضرت مغیرہ بن شعبہ چھے بیعت رضوان کی شریکو رسائے مشورہ اکڑاو چھے زد اخپل زان نباد ولی احد سوک مقرر کم اغور توئی چھے امیر المومنین ستا پا خاندان کی ستا اولاد کی یزید سیاسی و مدبر انسان دے دیر سنجیدہ و پاک باز انسان دے دیر صحیح سڑے دے اپیدن کے انسان دے بارو با انسان دے گرہ صحابہ کرامو دہاغ نیکی او دہاغ پاکوالے بیانولو او تاریخی روایات شاگا عجم و قیدیانو گڑا اکڑی دی خصوصا واقع کربلا مقتل حسین پنن باندی کتاب ابو مخنف لوت بن یحییٰ چاگا واقعہ دے کربلا نا سل کالا بات تیر شوے دے نئے واقعہ کربلا پخ پلستر گلی دلے دا اور نئے آگا موقع تشرت دے حاضر شوے دے سل کالا بعد آگا مقتل حسین پنن کتاب لکلے دے اور دا سی لکلے دے تب ویچ کا دے ظالم پکی موجود دے اور درو آگا کذب بیانے نے کار آغستے دے
شیعہ و سنیہ نے طول پتباہے و پدروہ کے چولی. بہرحال یزید پبارکی مغیرہ ابن شعبہ ورطوئی جدا دیر پاک باز سڑے رہے اور پاک بازی دینم معلومی گی چھ دا سنسات ہجرینا پینزک آلمخ کے در سات ہجری دا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ تر وفات پورے دا حج امیر یزید بن معاویہ اور حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ پدی پینزو کالو کی دا دی یزید پسر کردہ گئے کہ حج کرے رہے اور دین علاوہ سونو زرگونو صحابہ کرامو دا امیر یزید پا امارت کے حج کرے رہے نو کدا دمباز یا العیاذ باللہ زناکار یا فاسق یا فاجر رہے نو سیدنا حسین بدد پا امارت کے سنگا حج کولو دا چرتا کی دے نشی خدا خود دروغ دی چا جڑ کری. بارحال حقیقت مخیر روان دے آغا ورطوئی چستا پا کور کے خاندان کی یزید نمدبر انسان نشتام. حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ ورطا فرمائی چھ اے مغیرام زمازرت عمر پورے قلار ننیشی چھ ترسو پورے ماد تمام علاقے ارباب حل و عقد و مسلمانانو ارباب علم و دانش نما مشورنی آغستے طولتے خبر کم طولو نمشورہ اور آئے واخلما پس داغین ببیا گورما بے گورنرانو تختون اولی گل طولو گورنرانو علاقو کے رائے واغستان دا طولی سمرہ مجہدات 64,55,000 مربع میل باندے چھے بادشاہو طول ورلہ دا مشورہ ورکشی امیر یزید صحیح دے بہترین سڑے دے لیکن بیا ہم دا حج پا مقا باندی امیر معاویہ رضی اللہ تعالی عنہ اول مکہ مکرمی تا بیا مدینی منوری تا تشریف یوڑو حلتا لوئلوئی صحابہ کرام و سرم علاوشو حضرت سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ سرم علاوشو اور طولنے مشورہ واغستا طول ورطوئی چی امیر یزید بالکل ٹیک ٹاکتے بہترین انسان دے گرے البدایہ والنہایہ. نو باہر صورت چی کلا طول ور سردگا مشورہ اکرام بقیدہ البدایہ والنہایہ تم جل 84 نمبر صفحہ کی لکی فبایع لہ الناس فی سائر الاقالیم ہر دے کے ورطا خلق و بیعات وکو دو ولی اہدے بیعات وکو چتانا رستو با امیر معاویہ ولی احدی و خلیفہ بھائی صرف سلور و پینزو کسانو دا مشورہ رد کرا چھے یو انہی بیعاتے و نکد ولی احدی یو سیدنا حسین یو عبداللہ ابن عباس یو عبداللہ ابن عمر یو عبداللہ ابن زبیر بیا چھے کل حسن 60 ہجری کے امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ وفات چھے نو چھے کل دا خلافت بیعات کے دو بیا عبداللہ ابن عمر اور عبداللہ ابن عباس اور عبداللہ ابن زبیر نہ عبداللہ ابن عمر اور عبداللہ ابن عباس دوارو بیعاتوں کو صرف سیدنا حسین اور عبداللہ ابن زبیر داد با پاتی شو دی صرف دا خلافت بیعاتوں نے کو نور 64,55,000 مرامیل کی چی سمر خلقو سردت سونو اور دزرگونو صحابہ کرامو دوی طولو دا امیر معاویہ بیعاتوں کو اور ہی چاپ دے کے اختلاف انہ کو او دا امان اللہ چھے آو امیر یزید بالکل دو ولی اہدے دا پارا بہترین سڑے رے سنسات ہی جن کی شکلہ امیر معاویہ انتقالو کو نو تولی دنیا چھے بیعت کرے ہو پاغے کے صحابہ اکرام کی دیو چھو کسانو مندازی سیدنا سعد بن ابی وقاص سیدنا ارقم سیدنا جابر بن عبداللہ انصاری سیدنا کعب بن عمر انصاری سیدنا انس بن مالک سیدنا اسامہ بن زید سیدنا جابر بن عتیق انصاری سیدنا مالک بن ربیعہ سیدنا صادق بن ضحاک سیدنا ابو واقد لیسی سیدنا ابو قدادہ انصاری سیدنا رافع بن خدیج سیدنا قیس بن سعد سیدنا عثمان بن حنیف سیدنا ابو سعید خدری سیدنا زید بن ارقم سیدنا صفان بن معطل سیدنا سلمہ بن اکوع سیدنا عبداللہ بن ابی اوفا سیدنا معقل بن یسار سیدنا عوف بن مالک سیدنا حکیم بن حزام سیدنا عدی بن حاتم سیدنا ابو ہریرہ سیدنا عبداللہ بن عمر سیدنا عبداللہ بن عباس سیدنا عبداللہ بن عمر بن العاص سیدنا سمرہ بن جندب سیدنا ولید بن عقبہ سیدنا سعید بن العاص سیدنا نعمان بن بشیر سیدنا ضحاک بن قیس سیدنا معاویہ بن خدیج سیدنا عبیداللہ بن عباس سیدنا مالک بن حویرس سیدنا شداد بن اوس
سيدنا محمود بن ربيع او دين علاوه نور دير وسولو صحابه الكرام دي طولو بهترين بيعتوك حضرت عبد الله بن عباس رضي الله تعالى عنه خو قال سيدنا امير معاويه رضي الله تعالى عنه دو وفات خبر واورد نويلش وان ابنه يزيد لمن صالح اهله فالزموا مجالسكم واتوا طاعتكم وبيعتكم فمضى وبايع وقرا الانصاب الاشراف سلورم جلد سلورم صفا الامامه والسياسه اول جلد 202 صفا عبد الله بن عباس فرمائي شامير معاويه وفات ويقينا داغز و يزيد سکم دے آغا پا طول کور کی دیر نیک سڑے رے نفلزمو مجالسکم خفل و زائنو کی کینئی واتو تاعتکم و تاعت کوئے خفر من بردرین داغ اطاعتو کے او بیعتو کے فمضا و بیع لار گورنر تورا گے او دا امیر یزید دا پارے ورسر بیعتو کو سیدنا عبداللہ ابن عمر فرمائی بایانا آدر رجل آلا بیعت اللہ و رسولی بخاری دویم جل 1053 اغوی من بیعتو کو دخ سری سرام دا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا حکم مطابق او دا اللہ دا حکم مطابق اللہ و رسول چی سنگوی لیو منگا غسی بیعت امیر یزید سراو کو دا امیر یزید شانو بہر صورت چکلا اٹولو بیعت اکو صرف سیدنا حسین رضی اللہ تعالی عنہ اور سیدنا عبداللہ ابن زبیر رضی اللہ تعالی عنہ پاتشون اور دین علاوہ مقدمہ ابن خلدون کی 176 کی تاریخ ابن خلدون کی لکھی چداغت تبصرہ دیر ایو لوئے حیثیت مورخین اپنیز لری آغاوئی چید یزید ولیاہت جڑول ضروریو کچھرے جڑکرے نوے نو خلافت بدرہم برہم شویو اور امیر یزید امیر معاویہ صرف پدری محبت دا وجنا ولی احد نو جوڑ کرے بلکہ پاغا وقت کی دا بنو امیہ خاندان علاوہ پا بلچا اتفاق نرات لو اور دا دید دلیلی دا پیس کرے چکل امیر معاویہ دے ولی احد جوڑ کر نو دعائے اکڑا چی اللہ کچرے دا اہل وید دے ولی احد یا اللہ دا ولی احدی پورا کے یا اللہ کچرے دے ولی اہدے اہل نہیں یا اللہ دے ولی اہدی بیا پورا مکے یعنی ملکے دے ولی اہدے نمخ کے مخ کے لخلافت نمخ کے مخ کے دے نہ معلومی گی چھے امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے ولی اہدی دے پدری محبت دے وجنہ نوہ کرے بہرحال کلا چھے وفات چھے امیر یزید دے جنازہ اکڑا چھے کلے جنازہ اکڑا ہو گورا البدایہ والنہایہ کی راغلی دی چھے جنازہ یزید پڑا اکڑا وفات نرستو پا تمام شہرینو کی مسلمانانو عام بیعت اوکو عبداللہ ابن عباس آغا الفاظ ہوئے چھے مادر تمخ کے بیان کرل الانصاب والاشراف لکلیو امامت والسیاست لکلیو عبداللہ ابن عمرم ہوئے چھے بایانا آذر رجل علا بیعت اللہ و رسولہ دو بخاری پا حوالا بارحال دا خدا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ یزید ولید بن عطبت اولی کل ورطویی چی خبردار دا مدینی منواری ولونام دیر پنر میں سر بیعت و اخلام علت دا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم خاندان دے آغوی سر دے رضیات نرمی وکام او پا بیعت کی حضرت حسین رضی اللہ تعالی عنہ مقدم کا نرمی ورسر ہو کا دیر لوئی شخصیت دے دا یزید ولید بن عطبت اولی کل چاہ دا مدینی گورنر ہو جا ولید بن عطبا دشپے ورغ لے سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ تام ورطوئے ویچے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ وفات شوئے رہے اور دا امیر یزید دا پارا بیعت غارمام عبداللہ ابن زبیر اور حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ اجازت وقت تر سہارا پورے چی ما تا سہارا پورے اجازت راکا چکل سہار شو نو سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ سرد اخپلو بچو دا بال بچ سر مکی مکرمی تلار اکیتام اوورا جلال العیون
اندارنگی مجالس المومنین صفحہ 56 کلی دی چی دا خطونا ورطا شیعگان ورالی گلی و چاچی دد پرتے والا زمن شمرل پائراک کے کوفہ کے چی کم خلقو مجالس المومنین صفحہ 56 جلاو العلوم کن دا غسلی کلی اکلی دی ورطا خاتون ایراولی گل ورطا دائی لکلیو چی تو دیخوا راشا دیر پزرگونو لکنو خلق ستا طرفتا انتظار کئی توستا پل آسبان دی بیعت کول غواری سیدنا حسین رضی اللہ تعالی عنہ خطون لا توجہ ورنکڑا ویوی سیدا خلق دیر زیاد دو کباز دی زما پلار سرے دو کا کڑی دا بلاخر دو کوفے والا او سات کسان سپیت کسان چلاک اخیار تکڑ خلق اراؤ لے گل دا دے دا پارا چا سیدنا حسین رضی اللہ تعالی عنہ خپل چلاکے باندی تخپل مکارے باندی مائل کی دی طرف تا چی منگ تراشی کوفے تا سیدنا حسین رضی اللہ تعالی عنہ تا چکل سات کسان راغلل خطون خمک کے نور سر پراتو سیدنا حسین رضی اللہ تعالی عنہ مسلم ابن عقیل کو فیتا اولے گلو چلار سے تفتیش ہو کا چلتا داخل چکم سوائی دارش کیا ہوئی کا دہا سے دروغ وائی مسلم ابن عقیل چکل لارو کو فیتا لو استقبال وشو او پس انو خلقو بیعتنا اوکد حضرت سیدنا حسین رضی اللہ تعالی عنہ دا پارام نو چکل مسلم ابن عقیل دیر زیادل تا تسلی بخش نو تسلی حضرت سیدنا حسین رضی اللہ تعالی عنہ تراولی گلام ورطویوی چی دیر زرگنو خلق ستا انتظار کئی زمائے دیر لو استقبالو کو تالا پکار دی چی فوراً فوراً زان را ورسوی نو حضرت سیدنا حسین رضی اللہ تعالی عنہ سردخ پلو بچیو سردخ پلو خزو دا اہل بیتو سر روان شو دا سوچ زیدہ غرے مسلمانان رونا دی بغیر دا زد او دا عناد نا پی سو چکی چکا چرے سیدنا حسین رضی اللہ تعالی عنہ دا جہاد دا پارا یزید سر روان وے دا حق و دا باطل معرکی دا پارا روان وے نو حسین بزان سر خزے و بچی مسلمان ولی بطلن ضرورتے ہو اچ ضرورتے نہ ہو خوچے خزے و بچی بطلی ہو دا صفا خبر دا چا غد و کفے والا و سازش کرا گلے ہو دے کفے تا روانو او دے گورے دا کرسے شوکی نو دا مسلمانانو تیاد ساتن پکار دی دا دا صرف دا اختلافو دا اختلافن نو چی یزید دنباز دے یا شرابی دے یا زنائی دے لا یعظو باللہ نا دا سی چری نشی کے دے دا دا تاریخ دروغ دی قرآن دروغ نوائی بلکہ دا دا اختلاف صرف داو چی لوی لوی صحابہ کرام شتا کہ یزید بادشاہت چلولیشی نو غا لوی لوی صحابہ دین خد چلولیش صرف دا راجیف او دا مرجو دا فاضل او دا مفضول فرقو دا اختلاف دا دے وجن نو چی یزید یہ کافر گانلو یا یہ آغا فاسق و فاجر گنلو یا خپل دے دو کرسے شوکنونا حضرت سیدنا حسین رضی اللہ تعالی عنہ سرد خضو بچیو و آغا شکت کسان چکم دو کفے والاو ور ترالی گلیو آغا ہم ور سرشول دس ذو الحجبان دے روان شو کفے طرف تام نو کل چی دے دس ذو الحجبان دے روان شو نو صحابہ کرام ور تدیر نصیحتو کو ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ الفاظ البدایہ والنہایہ نقل کری ابو سعید خدری ورطویش اتق اللہ فی نفسک الزم بیتک ولا تخرج علا امامک ورطویش اللہ نویرے گا پخپل زڑکی الزم بیتکا کور کے قلار کے دا ولا تخرج علا امامک اور دا امام خلاف خروج مکوام بہرحال خدا دا ہچا ملگرو او دا صحابہ کرام و مشورہ زرطا پرینہ وطاو مکینہ تر کربرا پوری 30 منزل دی روزانہ بیو منزل تے کولوش پا بے کولا بیا براوان دل کلچ سالب مقام تا ورس دل نو مسلم بن عقیل رضی اللہ تعالی عنہ دا قتل خبر او سردیو خطرہ ورس دل دا سالب مقام تا سیدنا حسین رضی اللہ تعالی عنہ ورس دل او دا کفی طرف نیو خطرہ غیب او دا حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالی عنہ دا شہادت واقعہ اموام اگا خط کی لکلیو چھ خبردار دو کفے والا دیر زیاد غددار دی دوی غدداری اکرام لکا سنگی چھ مخت غدداری آنی کریوی زمن پلارونو نکنو سراغ سے غدداری اکراو تو واپس شام اگورا ناسخ التواریخ جلاو العیون تبری دا دروارا کتابونا دا دیر پارا اگورا
بیا غد واپس ارادہ فرمائے لام عمدت المطالب عمدت المطالب کی لکلی واتصل به خبر قتل مسلم ابن عقیل في الطريق فأراد الرجوع فامتنع ابن عقيل لكريت واتصل به خبر قتل مسلم ابن عقيل وكلش ورطا ملاوشو في الطريق فلاركي لاركي ده مسلم ابن عقيل ده قتل خبر ورطا ملاوشو فأراد الرجوع ندوا پسي خيال إرادة اوكرا فامتنع ابو بن عقيل ندو مسلم ابن عقيل روح انكارو كشنا زمان غرور وجل شرير من بطن انتقام اخلو كفي ولونا وش ده سعلبه مقامنا ارادة بدل شوا تر سعلبه پوری خدودو ارادة داوا شده ده امارت او ده مسلمانانو ده خرپایه ده پارا مکین را روان شو كفي تطلو شکل سعلبه مقام که ده حالات راغلل او ده واپسه ارادة اکرا مسلم ابن عقیل رو انکارو کو نو دین پس د اراده اوس بدل شو ناسخ التواريخ جلال العيون تبری درې والا لکی چې واپس نه غوی منه کړو نو اوس دې نه مخکې د دوی خیال دا شو چې من د کوفه والا ونم انتقام اخلو مسلم ابن عقیل شهید کړه بهرحال چې کله روان شول نو الته یزید ته پتا ولګیدا چې سیدنا حسین رضی الله تعالی عنہ د مکه نه د سازشیانو پا خبرو کرا غلے دے او کفے تراوان دے ناغدو کفے گورنر او بیداللہ بن زیاد تا خطو لے گلو اور تویوے چی خبردار سیدنا حسین رضی اللہ تعالی عنہ چی خبردار لاس دا ظالمانو لور نشی او داغ ماما عمر ابن سعد ور ولے گا سرد دستی دا فوج دا فوج دے دا پارا ور سرکا عمر ابن سعد دا سیدنا حسین رضی اللہ تعالی عنہ ماما کے دا فرشتہ کی ورطویوی چی دور ولیگا دسرا فوجم ور ولیگا دا دید پارا چی ظالمان ور تر نقصان ہونا رسی ولی اگر تا پتوا چی کفی والا غدار دی دا دا پلاری وجلے دے و دا دا روری وجلے دے او اس بدا وج دی او خدی بچیم ور سر دی دے فکر کے غلط فکر کے تلے دے اسینا چی ور تا تاوان ہو رسی نو بیداللہ ابن زیاد تیولی کل چی دا غماما عمر ابن سعد سر دا دستے دا فوج ولیگا چلار کی ور سر ملاوشی نصیحت ور تو کی و حفاظت ہمو کی ناغذینا حضرت سیدنا حسین رضی اللہ تعالی عنہ را روان شو چی کمزے کی ور تا خبر ملاوشی و سعلبا مقام کی حقنا را روان دے کفیتا دیزینا حضرت عمر ابن سعد ور روان شو دا قرعاپ مقام باندے ملاقات شو سیدنا حسین او دا عمر ابن سعد ملاقات دا قرعا نامی پا زیبان دیوش قرعا یو دا سی زیده چی دن ایوه لار کوفه لطلی دا نو بلا لار دمشق لطلی دا او کربلا چی دا دا القرعا نا دا دمشق پا لار بانده پراتا دا کربلا دا قرعا نا دا دمشق پا لار بانده پراتا دا دا کوفه پا لار بانده ندا پراتا دین صفا پتا لگی چی دا دمشق او دا شام طرف تروانو امیر یزید سر دا بیعت کولو دا پارا خیر مخی خبر را روانا دا القرعا مقام کی ملاو شل ماما اخور پخپل ما بین کی گر بڑا اکڑا غیجی ملاو کڑی نو بیا نصیحت ورطا کئی عمر ابن سعد ماما ورطوئی چی خبردار دغو خلقو خبرو کران شدارر غدار خلق دی دیستا پلار سر غداری کڑی وا دیستارو سیدنا حسن رضی اللہ تعالیٰ عنہ سرا غداری اکرام دوی بتا سرا غداری کئی خبردار دو دوی پا خبرو کرا نشید سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ چکل دا عمر ابن سعد پلخ کر کستر گو غرا ولی بازی حقا غدار کو فیان چی خطن حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ سرا پراتو خطن اور ترہ لگلی ہو چی تراشا وحقا کسان دا غپ لخ کر کے موجودو عمر ابن سعد سرور سرو نچکل اولی دل نورت خطون او خودل چه داستاسو خطون دی او دو کباز و فرادیان او گورتاسو مال خطون ارالی گلی او بل طرف نا او گورتاسو دی یزید پلخ کر کے پچیئی او انکارو کچ من بالکل تالا خط ندے در لے گلے خوچکل غدارے باندے سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ پوش ندری شرطون مقرر کرل او دا عمر ابن سعد خبر او منلا
او دا دری شرطنا دا شیعہ و دا سنیان و دوارو پا کتابونو کستا خو چی سڑے انصاف سر ہو گوری یو شرط دا مقرر کر چی ما واپس ما کے لپریگ دی چی لارشم دیاد ویم ما سرحدونو تا پریگ دی چی زو کفارو سر جنگو کما دریم سردام چی ما یزید تا ورولے ازاو یدی علا یدی یزید فہوا ابن عمی لیرافی رأیہو یا ما پرے دے یزید لمی ورولے چی زلاس دے یزید پلاس کے کے ایک دم آغا زمان ترزوے دے چی زمان پبارک آغا سرائے قائی مئید آغا خیال دا آغا ارادہ دام اگورا مقاتل الطالبین اگورا ناسخ التواریخ اگورا تاریخ تبری اگورا کامل اگورا البدایہ والنہایہ اگورا الامام والسیاسہ جلدو صفحہ چھے دیکھے بقیدہ پجو طول کتابوں کی دادرے والا شرائط تھا عمر بن سعد رضی اللہ تعالی عنہ و دریم شرط باندے دمشق طرف تا روانگی اختیار کرام وی دا دریم شرط دی سیدے زچزو دمشق تا او امیر یزید تا چی آگا سر بیعاتو کی نسکل روان شل دا دی القرعا مقامنا کربلا تا ورسدل ورباندے نا وقت شنو پا دیزے کے پڑاو آگا شکتا کسان چی کم ورسرو د کوفی نہ چراغلی و چی من سر کوفی تلار شا نا گوی تا شکل پتا و لگی دا نا گوی ورطا پت پت وائی چی اگو را تی یزید طرف تروانی من سر ازا تا تا لکونو خلقل تا غندی ستا انتظار کئی و حضرت سیدنا حسین رضی اللہ تعالی عنہ ورطا وائی چی تاسو آگا غداری ای چی تاسو زما پلار سر غداری کڑی واؤ زما رور سر مغداری کڑی واؤ گو را جلال عیون دا غورتا وی کوفیان سکتا کسان سیوا غورتای چه انکا واللہ ما انتا مثل مسلم ابن عقیل لو قدمتا الكوفتا لکان الناس اسرعو الیک ورتا وی چه تا دا مسلم ابن عقیل پشان نئی حسینا کچر تلار سی کوفیتا نخلق بستا طرف ترامنڈی وحی اگورا تاریخ تبری سپگم جل 225 نمبر صفا بہرحال حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ داغوی خبرہ و نمان لام دوی شریرانو خبرہ و نمان لام دل سیی روانو متسلسل روانو کربلا مقام تورس دل حلتا یزید طرف تا روانو دس محرم باندے قافلہ کربلا تورس دام دا بنیادی خبرہ دا چی سڑے عیسیٰ بول گئی دا مکینہ تر کربلا پوری 30 پڑاو دا پا 10 دل آجی را روانو نو پا 10 محرم باندے ٹھیک کربلا تراؤ رسدن دا روایات چکم مقتل حسین کی ابو مخلف لوت بن یحییٰ لکلی لیدہ تول دروغ او چیزب بیانی دا او تواریخ علم کے اندگا سے پپٹ استر گو آگستی باہر صورت 10 محرم باندے راؤ رسدن دا دوبو بندول وغیر وغیر دا رستو انشاءاللہ راشی دا تول دروغ دی کلیش پراؤ آچاولو معمر ابن سعد سرد اخپل اخکر اگوی تلری پراؤوا چولو زکا چی سیدنا حسین رضی اللہ تعالیٰ نحو سرا مستورات زنانا ور سراوی دوی پیوزے کی جدا خیمے و لگوالی او در سات کسان چی کم کفین رغلو دوی میولرے زکی پراؤوا چولو زکا چی دوی سرا زناناوی او حقا دا عمر ابن سعد چی کم لخکرو اگوی هم لری یوزے کی پراؤوا چولو او دا عمر ابن سعد پا لخکر کے هم غدار دا کفے والا بازی ہو نو دغو غدارانو دا ساتو کسانو و آغا لخکر کی غدارانو تخپل مابین کی مشورہ اکڑا ویلی چی سڑے خوراوان دے حسین رضی اللہ تعالیٰ عنہ یزید لورزی نو چی یزید لورشی زمن غداری ترگندی گی ورطوئی باشی دغو خلقو مال جوابون را لگلو او داشت تکسانی ما پس را لگلو چی رازا من تابعات کو او دادو دی خطول دی او ثبوت کی با زمان ستاسو خطونا پیش کئی نو چی زمان خطونام پیش کی پا من گواہانم پیش کی او زمان نمونام پیش کی نو امیر یزید تا عدالت کی با من بانے مقدمہ دا غدارے شدی گی دا زمان خلاص دلگران دی نو مسوارے اکڑا چی پسر طریقہ باندے دا خطونا زائق لیشی او دا حسین چی اغزیتا او نرس شیطانی کوئی کار نکولو خود الاخر چونچی سیدنا حسین سرد اخپلو بچو خضو یوزے کے پڑاو عمر ابن سعد چی کم دستور سراوا آغا دا حفاظت دا پر آغا تلوری وزکا چی دی سر زنانا وی نو دا شپیتا کسان دا کفی والا چی کم راغلی ورطا او ورسرا آغا پا عمر ابن سعد پا لخکر کی باز غداران دوی طول پا خپل مدین کی مشوراو کاو یک بار گئے سرا پا دا سی حالت چی دوی طول بے خبرو
سیدنا حسین سرد اقبل بال بچو حملے پہ اکڑا چاہوئی زان نہ خبر دل پوری شہیدان کر اور خیمو لے اور واشو لو چکل خیمو تے اور واشو لو خز زنانا و بشیر اوہ تل شور شروع کو عمر ابن سعد سرد اقبل لکھ کر غدار ان علاوہ شکم لکھ کر اور سرا اگر شکل آراغی دو دیخلا سولو تا نو کوفیانو کار کرے وہ سیدنا حسین رضی اللہ تعالیٰ نو ہوئی سرد اقبل لکھ کر سرد اقبل و کسانو شہید کرے ہو او خمول اور اچھولے وغیر خاتون پا کی زیشوال نمجا عمر ابن سعد سرد اقبل لخکرا پا دی کوفیان و غداران و بانی محاصرہ اکرا او پا آغا زی کی پا کربلا کی طول قاتلان حسین طول پا آغا زی کی قتل کرن یو کسی پرے نکو قتل نپس کلچی طول قاتلان قتل کرن پس داغین دا خبر امیر یزید تور و رسید و یا غدر زیاد خافش جلال عیون کی لکھی چی یزید دزین العابدین دیر زیاد اکرامو کو او سہارو بے گا بیزان سرا روٹے لکے نولو او چی ترسو پورے زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ راگلے نویلو روٹے بے یزید نخورام تاریخی تبری اخلاصت المصائب کی لکھلی چی کل اہل بیت و قفل مدینہ تروان شوام نو یزید زین العابدین تاوی چی زمادی پخدے باندے قسم ہی کچر ماتا حسین را سیدلے وی ناغچ سویلے ما باغ منلی وی ست ترک ترکی سرچی وی ما باغ بچ کرے وی خیر دے کزما اولاد قربانی پکر آگلے وی ما بدا اولاد قربانی ور کرے وی لیکن ما باہر گزا گا قتل لور کرے نوی ظالمانو قتل کر داد حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ سرا دے یزید یعنی دے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ خاندان سرا دے یزید سلوکو بہترین سلوک خلاصۃ المسائل دی شیعگانو کتاب دے جلال عیون دی شیعگانو کتاب دے پکلی کلی دی لیکن عام خلق خیال دارے چھ سیدنا حسین ذکر شہید چھے چھے آگا دے یزید بیعت نہ کولو نہ ہرگز نہ حقائق اعلان کئی دے خبرے حقیقت پکار پکار کر کہہ رہے ہیں چھے سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ ذکر شہید کرے چھے آگا دے یزید بیعت کولو کچھے آگا دے یزید بیعت نہ کولے ناغا نشہی دے دو خوشہی دے زکا کرتے دو حضرت یزید امیر یزید بے آتے کولو بہرحال او دا خبری آغو کسانو اقرار باندے بنکو چی کم کسان دا سیدنا حسین رضی اللہ تعالیٰ نہو پا شہادت کی چی سندید گواہان دی آغو کسانو پا خپل باندے اقرار کرے رے چی سیدنا حسین کفے والاو قتل کر دا اندی ایلی چی یزید قتل کر او دا گور جلاو العیون کے چھ سندید گواہان سوکتی سیدنا حسین چھ کلد مسلم ابن عقیل دا قتل اطلاع ورطا ملاو شام نو اعلان اوک جلال عیون کی ہوئی وی ہمیں خبر ملی ہے کہ مسلم کو شہید کر دیا گیا اور ہماری شیعوں نے ہماری مدد سے ہاتھ اٹھا لیا دین معلومی گی چھ دشمنانی سوکو اندارنگی ناسخ التواریخ صفحہ نمبر 169 کی لکی کوفہ کے لوگوں نے مجھے بلایا اور یہ ان کو خطوط ہیں اب یہی میرے قتل کے در پہ ہیں وہ گرا کفے والا ہو بل الامام دادو دوی خطوط تھی ہو اس دوی زمان دا قتل در پہ دی داد حسین خپل کلام خپل خبر دی خلاصت المصائب کی صفحہ نمبر 115 کی وئی انہی لوگوں یعنی کوفیوں نے دعوت دے کر مجھے بلایا جب ہم آئے تو انہوں نے ہم سے دشمنی کی اور قتل کرنے کے لیے تیار ہو گئے دشمنی قتل تا تیار شو علی بن حسین شغیط زین العابدین وی اغویلیو احتجاج تبرسی صفحہ نمبر 169 آغا وی زین العابدین بیان دے ایک کوفیو میں تم کو قسم دیتا ہوں کہ تم میرے والد کو خط لکھے اور ان کو فریب دیا انہیں بیعت کا پختہ عہد دیا پھر تم نے ان سے لڑائی کی اور رسوا کیا ہلاکت ہو تمہاری بھی تم کس آنکھ سے اپنے نبی کو دیکھو گے جب وہ فرمائیں گے کہ تم نے میری اولاد قتل کیا پھر ہجوم سے رونے کی آواز بلند ہوئی اور وہ ایک دوسرے کو بدعا دینے لگے اور کہنے لگے کہ تم تباہ و برباد ہو گئے ہو گویا خود کوفیوں نے قتل حسین کا اعتراف کر دیا دینا معلومی گی کہ کوفیان پخپل قتل حسین اعتراف کو سیدنا زین العابدین فرزند سیدنا باقر وائی جلال عیون 426 کے آغا وئی چھے کوفیانو کوفیوں نے علی کی بیعت کی
پھر بیعت توڑ دی اور ان کو شہید کر دیا پھر ان کے فرزند حسن سے بیعت کی اور ان سے دھوکہ کیا خنجر ان کے پہلو میں مارا پھر ہزار عراقی مردوں نے حسین کی بیعت کی جنہوں نے بیعت کی خود انہوں نے شمشیر امام حسین پر چلائی اور ابھی بیعت حسین ان کی گردنوں میں تھی کہ امام حسین کو شہید کر دیا دا دا سیدنا باقر خپل خبر دا جلال العلوم 426 کے سیدہ زینب بنت علی دو واقع کربلا عینی گوالا شاگر حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ خوردام اغوئی کے اے کوفیانو اے کوفیو غدارو مکارو تم ہم پر روتے ہو حالانکہ خود تم نے ہمیں قتل کیا ہے اے اہل کوفہ تم پر لعنت ہو تم نے جگر گوشے رسول کو قتل کیا اور پردہ دار اہل بیت کو بے پردہ کیا کس قدر فرزند رسول صلی اللہ علیہ وسلم کی تم نے خون ریزی کی اگر جلال العیون و اخبار ماتم سیدنا حسین لخت جگر فاطمہ بنت حسین ہوئی کوفیانو تا کوفیو غدارو مکارو تم نے ہمارے قتل کو حلال سمجھا اور ہمارے مال تم نے مال غنیمت سمجھ کر لوٹ لیے جس طرح تم نے کل ہمارے دادا علی کو قتل کیا تھا تمہاری تلواروں سے ہمارا خون ٹپک رہا ہے او گورا احتجاج تبرسی صفحہ نمبر 157 اہل بیت او دا غوی بیانات پختل باندے دا گواہی کئی چھ سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ کفیانو قتل کرے دے یزید ملے قتل کرے خود دروغ تھی مشہور سی آغاز یا خلق دیر زیاد منی مخبر صادق جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تشنگی ہم دا دے پبارکستا دسی اگان معتبر کتاب کافی جل نمبر 8 صفحہ نمبر 260 کی بھی کلے رہے پر روایت تو امام جعفر صادق وی قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لعلیم ہم شیعتک فسلم ولدک منہم ان یقتلوہم ان نبی علیہ الصلوۃ والسلام علی تو فرمائل چھے اے علی اخپل و بچان دا اللہ رضی شیعگانو نا بچاو آغب قتل کی نو کم یو شہر ہے چھپا دی باندی گواہی نے کہی دی شیعگانو کتاب مجالس المومنین صفحہ نمبر 241 کی دی تاریخ کی لکلی چھے کلا واقع کربلا اسوا ندو کفی شیعگان پا خپل مابیل کی کین استن او افسوس سے کولو چھے افسوس تے منگا حضرت حسین راو بلو او بیم پا غبان دے تلوار ہو چلولو او قفلہ حسین باندے مسلم صاحب و مظالم اکرلو منگا غصر سمر غداری اکرہ دا طول دے خبر گواہی دا چھے حضرت سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ خالص کفیانو شہید کرے رہے یزید دا دے قتل سرہیز تعلق نو او کچھر یزید قتل کرے رہے نو دا شیعگانو دا سنیانو دوارو کتابونو لکلی دی چھے یزید اہل بیتو تا کپڑے کرے رہے او زین العابدین یہ دسترخان باندے زان سرکینا ولو نو غیرتیز رہے دا پلار قاتل سرپیو دسترخان قطعا روٹے نخوری او غیرتی اولاد دا پلار او دا خپل مصر دا قاتل دلاسا جوڑے ہو کپڑے ہو تخصے ہو تحایف قطعا ناخلی دا درو خبر ادا امام غزالی رحمت اللہ علیہ کی وفیات العیان جل 3 صفحہ 288 کے اغوی ویزید صحیح الاسلام وما صح قتل حسین ولا امره ولا رضی به ومهما لا يصح ذلك فلا يجوز ان يظن ذلك به وی یزید صحیح مسلمان سارے ہو اور دا قتل حسین اغد بالکل نہ لے کرے اونا دا خبر صحیح دے اونا اغد دا امر کرے اونا پجے باندے اگر عزیو اور سکلا دا خبری نلی صحیح نو بیا پکار نہ دے چھ سوک دا گمانو کی تاریخ ابن خلکان جل 2 صفحہ نمبر 449 کے امام غزالی قول نقل لے غوی ومن زعم ان یزید امر بقتل حسین او رضی به فینبغی ان یعلم به غایت الحماقہ وی سوک چھ دا گمانو کی چھ یزید دا حسین دا قتل امر کرے رہے یا پہ راضی شوئے رہے وی نو مناسب دے چھا غصر رہے دا پرل درجے والا احمقی وہ دی جنی خلق چدا لوئی بے وکوفتے اور لوئی کم اکل لے شیخ الاسلام امام ابن تیمیہ من حاج و سنت کے ہم اندر علی کے لیے جل نمبر 361 صفحے 325 نمبر صفحے پورے من حاج و سنت اندر باب دو قتل حسین کے دسیہ مذہب
معتبر کتاب احتجاج تبرسی صفحہ نمبر 163 کی دی کہ زین العابدین نے ایک روز یزید سے پوچھا کہ میں نے سنا ہے کہ آپ نے میرے والد حسین کے قتل کا ارادہ کیا تھا اور آپ نے ان کے قتل کا حکم دیا تھا تو یزید نے جواب دیا یزید جواب ورکو شیخ زماد پخرے باندے قسمی نما امر داغ دا قتل دستا دا پلار دا قتل ورکرے رے اور نوز پدیسی باندے شرط رازی شوئے ما کچھر اگر قتل کرے رے نزین العابدین بتے ولی تا پوس کولو چھتا پی رازی یا تا امر ورکرے رے خدا حدے رے لیے چھتا قتل کرے رے گمانے ولی حضرت زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ بیعت سنگ کئی صفا الفاظ دی فروع کافی ہو گورا فروع کافی کے رجی کلا چھ زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ دے یزید بیعت کے لئے ورطوئی انا عبد مکرہ لک ان شئت فمسک و ان شئت فبعو ورطوئی چھے یزید آم زستا لاستدل غلام یما کخو خدیم آو ساتا کخو خدیم آخر کا اگر فروع کافی دپلا قاتل تا سوک دا سی وئی چرت بو نوائی خدا قتل کرے اہل کوفے والا ہو خلافت المسائد 201 نمبر صفحہ کی لکھی لی جسی اگانی کتاب دے لیس فیہن سامیون ولا حجازیون بل جمیعہم من اہل کوفتی وی سمرہ شد حسین قاتلان ان پکی شانی سو کو ان پکی حجازی شامل ہو تول کوفے والا ہو تول کوفے والا دو کوفے والا ہو قتل کرے لیرا خبرہ حقیقت ترسے دلے دا بہر صورت دیوی لمحے دپارہم قافلہ حسین باندھے وہ بنے بھی بنسی اور نہ سیدھا کبھی من گڑت واقعی ہی کہ عباس عالم بردار دا فرات چکر لگولو اور دا قاسم شادی ہوا دا طول درو خبری دی نہ دا حسین ہزار و فوجیان و قتل شہرے نہ حسینی قافلے لاسن پیمال سی دی نہ دا ہغوئی لاسن تحت کریانی اچولی سی دی نہ دا ہغوئی مستورات گرفتاری کری سی دی اور نہ پا درباروں میں گرزولی سی دی نہ پیش کری سی دی اور نہ دا ہغوئی سرون نہ صدر لری کری سی دی نہ تینا وقت چالو رولی دی اور نہ پا رمند و خان و چاسوری کری دی اور نہ دا اسپ و جراغانی اور دوین و بارانونا اور پزمت زلزلے اور پا افق باندے سرخی اور دا میاشتی بینور کے ذل دا طولی وغیرہ وغیرہ چی سمرہ خبری دی دا طولی دروغ دی دا دروغ خوزکم دی چی تمام دنیا تا پتا دا اور دا شیعگان و کتابون ہم لکلی دی چی کربلائی او دا سے زیو چی حاغذے کی یو زمک دے لگا ہندے او کندلے نالتا با اوبر آواتا دا شیعگان و معتبر کتاب منتحہ الامال جل ایک صفحہ نمبر 309 کی لکلی چھے دسویں محرم کو حضرت حسین نے 30 سواروں اور 20 پیادوں کو بھیجا تو وہ پانی کی چند مشکیں بھر کر لائے چنانچہ آپ نے وضو فرمایا اور لوگوں سے کہا وضو اور غسل کر لو نسنگا وہ بکے بندے کی طولو غسلو نہ اکڑل داخو بالکل بے بنیاد خبر ادا اور بل آغاز ہے کہ وہ بد دمرہ لگی ہوئے نہ دمرہ نزدیوی سے لگن دیو بلچب او آلان او براواتی دسی اگانو پا کتابونو کی دا خبرشتا او دو ملا باقر مجلسی جلال عیون کی لکلی چھ سات محرم کو حضرت حسین کے ساتھیوں پر پانی کی تنگی ہوئی تو حضرت حسین بیلچہ لے کر خیمہ کے پیچھے گئے پھر اپنے ہاتھ سے زمین کھودی تو ایک چشمہ میٹے پانی کا بہنے لگا سب نے پیا اور مشکیں بھر لی صفا پکے آگلی دی چھ آغزے کی وہ بیلچہ او آلان او امدارنگ بلدے کیلئے کی 10 محرم کی شب حضرت حسین نے فرات سے پانی منگوایا اور ساتھیوں کو پلایا دا طول دروغ دی کہ وہی کہ وہ بے پہ بند کرے اور لس رضے وہ بنوے اور دفلانی وعدو لسنے سرو دا طول حقا خبری دی چی دا ہیت حقیقت نے لگی مادر تاوئے چی دا حقا مقتل حسین پر نمبان لے ابو مخنف لوت بن یحیاء یہ کتاب لے کرے دے چی آقا سر کالا رستو تیر شوے دے اور دہاغہ متعلق علماء جی کی علامہ زہبی میزان الاعتدال جلد 4 صفحہ 19 کے لا یوسق بھی ترکہو ابو حاتم وغیرہو وہ یہ آغاز سے کہنا ہے ابو حاتم وغیرہ پرخد وقال دارو کتنی ضعیفن وقال ابن معین لیس بشین وقال ابن عدی شعین مخترقن صاحب اخبارہن سیدا شیعو اور دہاغوی خبرون بے جڑول اور چونکہ دہاغوی پول حب علی پا آر کے دغت خلق ننوتیو دا وسنی سیاسی کمدی دی آجیزان خود منی دا وجن زنون پی وحی دیتا خو حقیقت لکا چه سنیانو تا ندے معلوم دا سی دیتا ندے معلوم و آقا عبداللہ ابن سبا یہودی چیو
آغا اصل کی یہودی و دا ملگری یہودیانو دا ٹول کار یہودیانو کرے اور دا ہوئی پشرارت باندھ شرے اور دا واقعہ ابو مخنف لوت بن یحییٰ مقتل حسین نکلے ٹول تاریخوں پٹ اس پر گدا گئے ناراخستے رہے. لہذا مسلمانان ہوتا دا پکار دی کیا ہوئی دا دے واقع تحقیق کی اور بغیر تحقیق دا واقعہ وہ نہ منی. ابو مخنف لوت بن یحییٰ 170 کی وفات چلے نو دا دیر رسو تیر سرے دا تقریباً چھ سمر خبری لکلی دی دا ٹولی دروغ لکلی دا واقعہ کربلا دا پارا پاخر کے زتا سلے رسو کتابونا خائم چاگا کتابونا سوک پڑاو کی انشاءاللہ دے واقع حقیقت میں بخبر یو حیات مجاہد دار سالہ دا شرح حدیث مغفور یو واقعہ کربلا اور بغاوت اہل مدینہ اسلامک ریسرچ مشن جنگ کے لیے شیرا یہ واقعہ کربلا اور اس کا پس منظر علامہ عطا اللہ بندیالوی سرگودی یہ رسالہ واقعہ کربلا کی کہانی مولانا عطا اللہ حنیف یہ واقعہ کربلا اور اس کا پس منظر مولانا عتیق الرحمان سنبری بن مولانا محمد منظور نعمانی اور یہ واقعہ کربلا کی حقیقت مؤلف ابو معاویہ مولانا محمد ایاز اشاعتی نو دا کتابونه چې پڑھاو کوي ان شاء الله تاسو باندې به حقیقت واضح شي. مسلمانان ورونو دا کتاب په دروغ شایع شوی دا منګړتا په دې کې هیڅ حقیقت نشته. نو په اخر کې دعا کوو اخر دعوانا الحمدلله رب العالمین. دکی زخانے بازار شاتا کبالی بازار خطک لازا دکان نمبر 9 آواز را حضرت مولانا مفتی محمد منیر شاکر صاحب تصدیق قائل جائز دی او کنا او کبیادا نجائز دی ندا وڑا گنا دا او کدا گنای کبیرہ دا آیا دا صرف معصیت دے کنا اللہ جل جلالہ دیتا کفر یا شرک ویلے دے. عزیزان و مسلمان دا مسلم تکے دا دے معنی دا دا چھ غالی کی خدم کے مسلم آغچا توئی چھ آغچ دا مادی تسلیم کرنے والا دا اللہ حکم دا پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمان فوراً تسلیم ان کی تا مسلمان ہوئی او کہ دا اللہ او دا رسول حکم سوک نہ تسلیمی نو بیا غتا دا علماء پا اصطلاح کی مسلمان نشوے لے. دا خدا اللہ لاکھ لاکھ شکر دے چی نن سبا مسلمانان الحمدللہ دا تعلیم درنا پوجا او دا مطالعے او دا خپل سجی پا بنیاد او لگ لگ بار گرز دلو او دا سفر پوجا یا تبلیغی جماعت سرا دا وابستہ کے دلو پا برکت مسلمانان الحمدللہ دا اللہ او دا رسول حکم تسلیم ان کی دی. اگر وجدہ خبر دا چیو مسلمان تا دا دے متعلق پتہ نہیں یا آغا خبر نہیں چی دا دے خبر متعلق زما دا اللہ او دا رسول اللہ سا حکم دے نو بیا دا خبر پا وجہ مسلمان نا کتاہی کی جی نو دا دے وجہ نا ما دا مناسب ہوگا نلا چی منگن پا دے باندے بحثو کو چی زمانگا آغا حقیقی اللہ چی دا آغا دا ارچا فریاد اور دن کے او دا ارچا دا زرد رازونو نا خبردار او دا ارچا مدد کے ان کے دے نو آغا حقیقی مشکل کشا آغا حقیقی حاجت روا دا آغا پر خودل آغا نا علاوہ بل یو انسان یو مخلوق یو دا اللہ بندہ یو اللہ تا محتاج ولی
یا اللہ تا محتاج پیغمبر، یا اللہ تا محتاج فرشتے، یا اللہ تا محتاج کریانو تا آواز کول، ایدا مناسب دی ما فوق الاسباب، ایدا اسلام دے، ایدا اللہ جل جلالہ سر وفاداری دا. لکا دے مسئلے تا مسئلہ دعا وائی، دعا یدعو دعا ان پاردے کے ولیکی کی پکارتا. دا دعا شکم مسلمانان عام یا دی، چونکہ دا انپڑا خلق خدا خیال دے کہ دعا بس دا منزن رست دعا تا دعا وائی، نا یواز دے تا دعا نوائی، دعا ولیکی کی پکارتا. دعا یدعو دعا ان پکارنا، دعا تا ہم دعا زکوائی کہ من پا دعا کی اللہ تا آواز کہو، اے اللہ تز منگ حاجتو نا پورکا، اے اللہ تز منگ دزرو رازون نا خبرداری، زمن مصائب حل کا، زمن مشکلات حل کا. نو پا دعا کی چونکہ اللہ تا آواز کی گی نو زکا دیتا دعا وائی. او دعا یا یدعو یا دعا ان دا طول ہم مانا الفاظ دی، دیتے ہوئے لکھی گی سوال کرنا، مدد طلب کرنا. مفردات القرآن 309 نمبر صفحہ کے اور لغات القرآن دریم جل صفحہ 11 و 12 کے علماء دا تحقیق کرے رہے کہ دا طول ہم مانا الفاظ دی. دا منتا ستا معلوم شوا کہ دعا ہوئے لکھی گی را بللو تا آواز کولو تا، او دا مسلمانانو تا معلوم دا چھے دعا بہترین عبادت دے. بلکہ علماء لکھئی چھے دعا دا تمام عبادت خلاصہ او دا تمام عبادت نچوڑ دے. دعا نا دا دعا مراد نا دے چھے منزن رسط اللہ سنے پورتا کی نا، یعنی رب کو پکارنا تمام عبادت کا خلاصہ اور نچوڑ ہے. رب کو پکارنا یعنی دعا تمام عبادات کا خلاصہ ہے، معنی بہدا کیونکہ رب کو پکارنا تمام عبادات کا خلاصہ ہے. اسے لاسنو پورتا کول، اسے پخلے باندے وقت دا غیر اللہ نہ کولی تم دعا ہوئی. خلق دا ہمیں لیسی سے اے پیرا بابا را ورسے گا، اے پیرا بابا زمان مددو کا، اے محمد زمان مشکلات حل کا. بریان بقاعدہ سے اشعار جڑ کری، اگوی یا حبیب اللہ اسما قالنا، یا نبی اللہ انظر حالنا، اننی فی بحر غم مغرق، خذ یدی سہل لنا اشکالنا. بریلیان ویت یا حبیب اللہ انظر حالنا، اید اللہ محبوبا زمانگ حالاتو باندے نظرو کام. یا نبی اللہ اسما قالنا، اید اللہ رسولا زمان خبر وارام. اننی فی بحر غم، اے پیغمبر آزد غمونو پا دریاب کی ڈوبی امام، خذ یدی سہل لنا اشکالنا. اے پیغمبر آزم اللہ سنی سا زمان مشکام. نو پیغمبر تا آواز کئی نو دیتا ہم دعا وئی، خونا معنی دادا چھے اگر دعا چھے رب کو پکارنا ہو وہ تمام عبادات کا خلاصہ ہوا کرتا ہے. بہرحال تمام عبادات و خلاصہ دعا دا. چنانچہ حدیث مبازی جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم نا نعمان بن بشیر روایت فرمائے لئے، فرمائی الدعاء هو العبادہ، وی دعا چھے دا حقیقی عبادت دے. دا روایت ابو داود، ترمیزی، نسائی، مشکات، اندارنگی کتاب و دعوات کے مستدرک پاول جد 491 نمبر صفحہ کی جگہ نکل کرے. فرمائی الدعاء هو العبادہ، دعا چلے اندگا عبادت دے. بلدے کے عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ فرمائی، مستدرک کے روایت تے پاول جد 491 کے، افضل العبادت هو الدعاء، بہترین عبادت چلے آغا دعا دا، یعنی رب کو پکارنا سب سے بڑی عبادت ہے. نشکل دعا بہترین عبادت تے، ربنا غختل بہترین عبادت تے،
نکا سوک دا رب پا مقابلہ کی مخلوق تا آواز کل دا رب پا مقابلہ کی یو بزرگ یو ولی یو فرشتی یا عزیر علیہ السلام یا عیسیٰ علیہ السلام یا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تا آواز کئی نو قرآن کریم دا غی متعلق سوائی سورہ حجرات کے سلورم نمبر آیت تے اللہ فرمائی ان الذین ینادونک من وراء الحجرات اکثرهم لا یاقلون بے شک وہ لوگ ینادونک جو تجھے پکارا کرتے ہیں من وراء الحجرات دیوالون نہ اخوا کوٹو نہ اخوا اللہ فرمائی اکثرهم لا یاقلون دیر خلق دو دینا نا عقل دی بے عقل دی نا پوئے دی اللہ فرمائی کہ سوک محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تا آواز کئی بنو تمیم والا بندہ چان راغلی ہو مفسرین لکی پیغمبر علیہ السلام دن نا کتک دا گرمے ہو دو نزید دیوار نا بار آواز کولو یا محمد یا محمد اخرج الینا آوازن کول جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تا اللہ آیت راولے گوچے ان الذین ینادونک من وراء الحجرات اکثرهم لا یاقلون اللہ فرمائی کہ دیر خلق کہ تا تا دیوار نا اخوانا ناری وہی دا دیر بے عقل خلق دی دیوار نا اخوا در تا ناری وہی پیغمبر علیہ السلام جو اندے دے اگر وقتی چی دا آیت را نزلے دو پیغمبر علیہ السلام وفات شوے نو پیغمبر علیہ السلام جو اندے دے صرف دا اگر خلقو او دا پیغمبر پا مابین کی یو دیوار دے اگر دا کجورو پتکو نجور شوے دے سیمٹو دیوار ندے ورطا خلق آواز کئی اللہ فرمائی چی تالا سوک دیوار نا اخوا ناری وی ندا کم اکل دے اور چی کم سڑے ورطا دا زرگنو ملو لرین ناری وی پیغمبر علیہ السلام تا وفات نباد آغا مدینہ منورہ کے دے بل سڑے پاکستان یا ہندوستان یا افغانستان کے دے آغد زرگنو ملو لئی نورتا یا محمد وائی نو قرآن بدا آغا متعلق سوائی چانیز دی یو دیوار والا انسان تا اللہ فرمائی اکثرهم لا یاقلون وی بالآخر چرتا بچتلو یا شام یا بل طرف تجارت دا پارام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بے ہمزان سر بوتلو 10 سال پا عمر کے پیغمبر علیہ السلام دا بیزو ساول سروکڑل دائیوہ بہترین پیشاوا دا زلالت کار نو کا کار دا زلالت وے مورخینو بدا سے ذکر کرو سوا دے یو انگریز مصری موارخنا چاہ دا سے و خبر اکڑے دا مورہیت کیا دانی ویلی دا بزوع يوم القيامة وهم عن دعائهم غافلون سورة الأحقاف کی تنزم نمبر آیت تے اللہ فرمائی ومن اضلو سوک دے دیر لوئے گمراہ ممن دا آغا چانام گورا بازی خلق وئی کدا خود فلانی سی پبارک را گلے اللہ فرمائی ادعو من دون اللہ من لا يستجيب اللہ من سے غیر استعمال کرے زویل عقول لرازی زویل عقول دی نکتے والے علماء کوئی گی اللہ فرمائی سوک دے دیر لوئے گمراہ داغا چانا چاہا ربنا علاوہ بل چالا آواز کئی دا سے سوک دے لا يستجيب لہو الى یوم القیامة چاہا تر قیامت پورے دل جواب لشی ورکولے وهم عن دعائهم غافلون آغا قبرنو کے خلق ددد آوازنو نا یکسر غافل لی پیغمبر علیہ السلام یا حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ یا عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ پا قبرنو کے پراتدی آغوی تزما استاد یا محمد یا علی حس پتن لگی تر قیامت پوری کتور تنارے ہوئی اللہ فرمائی تر قیامت باغا تعالی جواب در نکی وهم عن دعائهم غافل